آؤ جی، ٹیماں وڈیاں ہن گراؤنڈے آؤ۔ 468 والیو آ جاؤ۔ 208 والا گبھرو۔ آہ پوائنٹ 208 دا کہ امپائر دا فیصلہ ڈن ہووے گا، جیہدے ول اشارہ ہووے گا، نمبر اوہدے ول ہووے گا۔ ان شاء اللہ میرے ویرو، 28 تریک 215 دے کبڈی کپ دی، جیہدے اونر جناب چودھری علی اکبر گجر، چیئرمین جناب ذیشان کمبوہ صاحب اور میرا ویر شانا کمبوہ، عتیق کمبوہ، جنہاں دیاں محبتاں ہون گیاں۔ 28 والا کبڈی کپ، 28 مارچ 2026، 15 دے وچ میرے ویرو دو اکیڈمیاں ہون گیاں، جیہدا پہلا پرائز 50، دوسرا 40 ہوئے گا۔ فیر پئی ہوئی کبڈی کھیڈ میدان دے اندر چار جاپھیاں کنی تے احمد چٹ، دوسری کنی ایس سمیں دیکھدے آں عاشی بسرا تے نفیسہ، کیہدے نال ہوئے گی ٹکر؟ آؤ دیکھ لگائی۔ ایس سمیں کندھی توں نکل کے یاسر چٹ دا شاگرد، پوائنٹ اور صدقے ذوالقرنین۔ 4-5 بھائی خبر۔ اور ان شاء اللہ 4-5 تریک 208 دا کبڈی کپ، خیبر بٹ the kabaddi. اک انک ہور اپنی ٹیم دے کھاتے جوڑیا۔ ان شاء اللہ 4-5 تریک 208 دے کبڈی کپ دی زیر اہتمام اتفاق کبڈی کمیٹی سمندری اور 482 جگرامہ دا کبڈی کپ، 31 پہلی 2، زیر اہتمام اتفاق کبڈی کمیٹی سمندری۔ او فیر لگا ای ایس سمیں نفیسہ، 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 کتے بابے جانے دے نفیس دیاں گلاں۔ ایہدا پنڈ آ 207، بلے اک بنے 8۔ آ مارو تاڑی، پوائنٹ the کیتا وادھا۔ ایدھروں فیر پئی ہوئی کبڈی کھیڈ میدان دے اندر۔ اور سامنے گبھرو فیر کردا ٹرائیاں۔ دیکھدے آں پوائنٹ اپنی دھرتی دے کھاتے جوڑدا ہے۔ اک انک دا ہور کیتا وادھا۔ آؤ جی ٹیماں گراؤنڈے آ جاؤ۔ 468 تے 202، آخری 3 منٹ۔ محبتاں دا شکریہ ملک صفدر شاد، انٹرنیشنل کبڈی ادارہ، ویل ڈن، زندہ باد۔ کبڈی دا سیوا کار، ست بسم اللہ، محبتاں شکریہ ملک صفدر شاد، ویل ڈن، زندہ باد۔ آ صدقے، مارو تاڑی جاپھی واسطے۔ آ پوائنٹ the کیتا وادھا اپنی دھرتی واسطے، 207 واسطے۔ آؤ جی ٹیماں، بابا رمضان گجر جی، چودھری علی حسین جٹ جی، بھائی صاحب، آ جاؤ استاد ساڈا جی، لے آؤ ٹیماں۔ ایدھروں وی جاپھی لگا، 208 دی دھرتی دا خیبر بٹ the شاگرد، پر پوائنٹ ایس سمیں بچدیاں بچاندیاں اپنی ٹیم دے کھاتے کیتا وادھا۔ لو جی، دو دو کبڈیاں، صرف دو دو کبڈیاں۔ مک گئے جی۔ لو جی، 28 پوائنٹ 207 دے اور 6 پوائنٹ 208 دے۔ اک واری تاڑی مارو، 28 6۔ آؤ جی وڈیاں ٹیماں۔ آؤ جی، 468 تے 202۔ آخری کال دوناں ٹیماں واسطے، برائے مہربانی گراؤنڈے آؤ۔ اور ان شاء اللہ 31 پہلی 2، عابد پروانہ میموریل کبڈی کپ، 482 جگرامہ۔ اور انشاءاللہ 4-5 تریک 208 دا کبڈی کپ زیر اہتمام اتفاق کبڈی کمیٹی سمندری۔ ویل ڈن، زندہ باد۔ آؤ جی، 202 والیو تے 468 والے آ جاؤ۔ اور اسیں آؤن والے تمام کبڈی پریمیاں دا شکریہ ادا کراں گے۔ انتظامیہ کمیٹی ولوں جناب چودھری علی حسین جٹ، بگ پروموٹر کھدرانوالہ کبڈی کلب اور بگ اونر 468، اور اوہناں دے نال نال جناب رانا سجاد صاحب اور پوری انتظامیہ کمیٹی دا کراں گے شکریہ ادا۔ اور جناب چودھری عمر گجر، ویل ڈن، زندہ باد، برکت بستی سمندری، اور حاجی عمران صاحب، ویل ڈن، زندہ باد، اور صدر کبڈی فیڈریشن سمندری جناب چودھری عتیق شاد گجر اور پوری جیوری اتفاق کبڈی کمیٹی سمندری، ویل ڈن، زندہ باد۔ سپیکر تے میں ایہناں نوں اگلی گل دساں۔ اوہ اوتھے ہی ہے۔ آہ دوویں ٹیماں یار، اعلان سن لو، 468 اور 202۔ ساڈا قاعدہ قانون اوہی آ۔ ایہدا مطلب ایہہ نہیں ہے کہ تسیں اوہتوں ناجائز فائدہ اٹھاؤ۔ تہاڈی جے مہربانی آ، 2 منٹ the time آ۔ اگر آؤنا تاں ٹھیک آ، نہیں آؤنا اسیں میچ ہی نہیں کراؤنا۔ صرف 2 منٹ the time, اگر ٹیماں گراؤنڈ چ آ گئیاں ٹھیک آ، نہیں تے جاؤ آپو اپنے گھریں، اسیں نہیں کراؤنا میچ۔ آؤ جی، دونے ٹیماں آخری کال۔ سو ودھیا مقابلہ میرے ویرو کھیڈیا جانا دو منیاں پرمنیاں کبڈی کلباں دے وچکار۔ درشک ویراں دا ٹھاٹھاں ماردا ہے اکٹھ، کھیڈ کبڈی دے عاشقاں دی وڈی گنتی، کھدرے دی پوتر دھرتی تے سجیا پھبیا میدان۔ ساڈے اج دے سپانسر جناب چودھری علی حسین جٹ صاحب، رانا سجاد صاحب، جنہاں دیاں پریتاں اج دے اس کبڈی کپ دے نال۔ آ جاؤ ٹیماں والیو، آ جاؤ۔ آؤ جی، 468 بابا رمضان گجر کبڈی کلب مد مقابل چک نمبر 202 میاں مست کبڈی کلب۔ شروجی ٹیم کول پہنچو، شروج جنوعہ، 202 ٹیم کول پھڑے۔ آؤ جی، 468، جیہدے کوچ میرے سٹیج دی زینت، درویش کوچ بابا رمضان گجر، ویل ڈن، زندہ باد۔ جناب چودھری عرفان گجر، دار ارقم سکول کبیرانوالہ، ویل ڈن، زندہ باد، محبتاں دا شکریہ۔ اوہ وی میرے کھیڈ میدان دی زینت۔ اج دا ایہہ فائنل مقابلہ دوناں ٹیماں دے وچکار میرے ویرو اچ کوٹی دا میچ شروع ہون جا رہیا۔ چک نمبر 202 بمقابلہ کھدرانوالہ کبڈی کلب، چک نمبر 468 بابا رمضان گجر، جنہاں دی اکیڈمی ساڈے کھیڈ میدان دی بنے گی زینت۔ مد مقابل 202 استاد شاہد۔ آخری اعلان آ استاد شاہد جی۔ ویل ڈن جی، زندہ باد۔ لو اس سمیں منی پرمنی اکیڈمی بابا رمضان گجر، ٹیم کوچ اور بگ پروموٹر جناب چودھری علی حسین جٹ، جنہاں دی اس سمیں ٹیم کھیڈ میدان دے اندر۔ صدقے صاحب جٹ، آ صدقے فیصل، آ صدقے، آ رانا وقاص، آ صدقے، ویل ڈن، زندہ باد۔ اس سمیں رانا غفران، آ صدقے، آ وٹو ببر شیر، ویل ڈن، زندہ باد۔ آ صدقے شیرا جٹ، آ صدقے، نال نال اس سمیں AK-47، آ صدقے شانی AK، well done, زندہ باد۔ اور نال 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 جانی جٹ، آکاشی گجر، ویل ڈن، زندہ باد پاکستان آرمی۔ ایہہ بابے جانے دے چھندے، اک واری مارو تاڑی۔ ویل ڈن، زندہ باد۔ چک نمبر 468 جیہدے اونر جناب چوہدری علی صدقے رانا فہد اور ریحان ڈھلوں آ، ویل ڈن، زندہ باد۔ ایس ایم اے ببر شیر میرے کھیڈ میدان دی زینت اور میرا ویر علی رندھاوا، ویل ڈن، زندہ باد۔ ست بسم اللہ، جی آیاں نوں، اوہدی تاڑی مارو۔ ٹیم آ گئی آ چک نمبر 468، جیہدے اونر جناب، جیہدے بگ سپانسر جناب چوہدری علی حسین جٹ، صدقے شانہ گجر اور صدقے میاں مبشر۔ لو جی، اس بندے نوں قسم لگے ٹیم واسطے تاڑی نہ مارے۔ سو ودھیا سائیڈ ایس ایم اے کھیڈ میدان دے اندر چک نمبر 468، جیہدے بگ سپانسر جناب چوہدری علی حسین جٹ اور درویش کوچ میرے سٹیج دی زینت بابا رمضان گجر۔ آؤ جی، ٹیم ہن آ جائے 202۔ استاد شاہد جی، آخری اعلان آ۔ استاد شاہد، آخری اعلان۔ اور میرا ویر بھولا ٹوانہ، ویل ڈن، زندہ باد، محبتاں شکریہ۔ اور جناب چوہدری علی حسین جٹ جیہدیاں پریتاں دے اس کبڈی کپ نال، جیہدے ایہہ اونر آ کہندے 468 کبڈی کلب دے، ویل ڈن، زندہ باد۔ لو جی، ٹیم آ گئی آ چک نمبر 202۔ اور صدقے سب توں اگے، صدقے لدا ویر مہران گل اور سلان کوڈو اور صدقے عمران سپاڑا اور نال نال ببر شیر بھالو اور نال نال گبھرو ایس ایم اے آ ملک اور تاڑی مارو اور صدقے مانا جٹ اور صدقے غلام خان پٹھان، آصف رندھاوے دا شاگرد، ایہہ اوہدے استاد دا ناں کہندے سجاد گجر اور صدقے لالا محمد عثمان، پنڈ بٹالی پرانا لوپوکی، صدقے اور راجہ بھالو اور صدقے اور اس توں پچھے ببر شیر ایس ایم اے چڑھدی ریس the, S M a super star Pakistan آرمی شروت چنڈیہ، پنڈ 226۔ لو جی، تاڑی مارو دوناں ٹیماں واسطے۔ اس سمیں ودھیا گبھرو کھیڈ میدان دے اندر۔ اور جناب چوہدری دیکشانت گجر، صدر کبڈی فیڈریشن سمندری، اور جناب علی رندھاوا جی، ویل ڈن، زندہ باد، محبتاں دا شکریہ۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ لو جی، گراؤنڈ میرے کلیئر رکھنا، ایہہ گراؤنڈ میرا ویر آپاں کلیئر رکھنا۔ اور جناب چوہدری جاوید گجر جی، ویلکم، ست بسم اللہ، جی آیاں نوں۔ پنڈ جگو والی 50 ٹوبہ، محبتاں دا شکریہ۔ اور چوہدری علی حسین جٹ ولوں آن والے سارے سجناں متراں بیلیاں نوں ویلکم۔ لو جی، انشاءاللہ ٹی ایس ایل 1 اور کبڈی دا عشق یوٹیوب the channel ایہہ لائیو کاسٹ کرن گے اور 80 پوائنٹ the match ہوئے گا بھائی، دونے ٹیماں اعلان سن لو۔ پہلا پوائنٹ ہوئے گا 1.5۔ سو ودھیا میچ، گراؤنڈ آپاں بھا جی کلیئر رکھنا۔ اور ساڈے بگ پروموٹر 468 کبڈی کلب دے جناب چوہدری علی حسین جٹ صاحب مبارکباد دے مستحق کہ جنہاں دیاں پریتاں دے اس کبڈی کپ نال۔ مڑ کے تے نہیں آؤن لگے۔ کوئی نہیں، خیر اے، بٹ مگر آئے۔ ویل ڈن، زندہ باد۔ ایس سمیں ببر شیر وارم اپ ہوندے کھیڈ میدان دے اندر۔ سو ودھیا مقابلے دی شروعات میرے ویرو ہون جا رہی آ۔ چک نمبر 202 دا مقابلہ 468، بابا رمضان گجر کبڈی کلب، جیہدے بگ سپانسر جناب چودھری علی حسین جٹ اور رانا سجاد جی، محبتاں، شکریہ۔ ٹورنامنٹ دے اونر علی حسین جٹ، جیہنوں چاچا شادا 203 والا پگ بنھ رہیا اج۔ لو جی، اک کبوتر پرواز دے ٹورنامنٹ دے بگ سپانسر جناب چودھری علی حسین جٹ صاحب، چاچا شادا صاحب، جنہاں نوں کہندے ایہہ دستار بندی کرن گے، پگ دے نال نوازن گے۔ ویل ڈن، زندہ باد جناب چودھری علی حسین جٹ، سپانسر کبوتر پرواز دے، ویل ڈن، زندہ باد۔ اور راؤ زبیر جی ویلکم، ست بسم اللہ جی۔ چک نمبر 499 کیانہ جناب میرا ویر اور راؤ زبیر صاحب، ویل ڈن، زندہ باد۔ اور کہندے بگ پروموٹر آ راؤ زبیر، 499 کیانہ۔ ویل ڈن، زندہ باد۔ 202 دے بگ پروموٹر جناب راؤ زبیر صاحب، چک نمبر 499 کیانہ، محبتاں دا شکریہ، ویل ڈن، زندہ باد۔ اور خیبر بٹ دے پروموٹر استاد طارق پپو، جناب چودھری افتخار صاحب اور جناب چودھری یاسر بھلر، جنہاں دیاں محبتاں، جنہاں دیاں پریتاں نے اس کبڈی کپ نال۔ اور جھوٹا پروموٹر 468 دا جناب چودھری علی حسین جٹ اور 202 دے بگ پروموٹر جناب راؤ زبیر صاحب، چک نمبر 499 کیانہ۔ انشاءاللہ 26 تریک نوں کپ ہو رہیا 499 کیانے دی دھرتی تے۔ آ پھڑا منڈے، اٹھان کے ہو جاؤ۔ ہاں۔ او بھائی، اوہ ایداں اعلان کرنا وا بئی کبوتر پرواز ٹورنامنٹ، اوہدا اونر علی حسین جٹ، اوہنوں لو جی، کبوتر پرواز دا ٹورنامنٹ بھلا تے ہو رہیا، جیہدے اونر جناب چودھری علی حسین جٹ صاحب، جنہاں نوں کہندے دستار بندی کر رہے جناب چاچا شادا 203 والا۔ ویل ڈن، زندہ باد، محبتاں دا شکریہ۔ نہیں، تسی ہن آئے کیہڑا؟ گراؤنڈ بھا جی آپاں کلیئر کر دئیے، میچ میرا ویر شروع کرا دیو۔ سو ودھیا مقابلہ میرے ویرو اج دا کبڈی کپ کھیڈن دی پوتر دھرتی تے زیر اہتمام اتفاق کبڈی کمیٹی سمندری، پوری جیوری دا کراں گے شکریہ ادا۔ پوائنٹ ہونا۔ لو جی، دوناں ٹیماں دا صرف اک اک کوچ اوہدی گیلری وچ رہے گا، دوناں ٹیماں دا اک اک کوچ۔ ایہہ اوہی رول آ، آپاں رولاں نوں فالو کرنا، مہربانی۔ او طیب۔ ویل ڈن، زندہ باد۔ اور طارق بٹ صاحب اور قمر کوچ جی ویلکم، محبتاں شکریہ۔ اور میرا ویر کاشی سپ، ویل ڈن، زندہ باد۔ چک نمبر 208، قمر کوچ جی، ویل ڈن، زندہ باد۔ جنہاں ولوں میرے واسطے پریتاں اور طارق بٹ صاحب، کاشی سپ صاحب، جنہاں ولوں میرے واسطے پیار اور یاسر جٹ ولوں میرے واسطے 1000 روپیہ، ویل ڈن، زندہ باد۔ جنرل سیکرٹری اتفاق کبڈی کمیٹی سمندری، ویل ڈن، زندہ باد۔ جنہاں ولوں میرے واسطے 1000 روپیہ جناب چودھری یاسر جٹ اور میرے چیف گیسٹ ہون گے جناب چودھری عمر سندھو صاحب بھٹھے والے، جناب چودھری وسیم السعید موبائل، محبتاں دا شکریہ۔ چند لمحات بعد میرے کھیڈ میدان دی بن گئی زینت اور لائیو کاسٹ کرے گا کبڈی دا عشق یوٹیوب the channel بھائی عبدالرحمن گجر، RTL 1، TSL 1، ایہدے راہیں میرے ویرو لائیو کاسٹ کیتا جانا۔ گراؤنڈ بھا جی آپاں کلیئر کر دئیے۔ تن بہت آ، تن بہت آ۔ سو ودھیا مقابلہ۔ گراؤنڈ بھا جی آپاں استاد شادا جی کلیئر رکھنا، مہربانی۔ کوئی کوچ گراؤنڈ چ نہیں رہ سکدا، گیلری وچ رہے گا۔ صرف اک بندہ جیہڑا کوچ آ، اوہی گیلری چ رہے گا، پلیئر وی گیلری چ رہن گے، مہربانی۔ باقی ویرے باہر آ جاؤ۔ گراؤنڈ ویرے کلیئر کر دئیے۔ سو ودھیا مقابلے دی میرے ویرو شروعات ہون جا رہی کھیڈ میدان دے اندر۔ 468 بابا رمضان گجر کبڈی کلب، جیہدے اونر جناب چودھری علی حسین جٹ، مد مقابل چک نمبر 202 استاد شاہ دی ٹیم، جیہدے بگ سپانسر جناب روز زبیر صاحب، 489 کیانہ۔ لو جی، پہلی کبڈی پائے گا بھالو کھیڈ میدان دے اندر۔ پہلی کبڈی 202، مست کبڈی۔ زین بھائی تھلے بہہ جاؤ، تھلے بہہ جاؤ، تھلے۔ لو جی، پہلی کبڈی 80 پوائنٹ دی کبڈی ہوئے گی۔ پہلی کبڈی اک کنی دے اُتے فہد، دوسری کنی جانی۔ آؤ لگا ای بابے جانے دا جانی۔ پر پوائنٹ ایس سمیں 202 دا روز زبیر صاحب دی ٹیم دے کھاتے۔ چل وی آ گیا ریڈ پان واسطے گبھرو۔ پنڈ 465 سمندری، بابے رمضان گجر کول کیتیاں محنتاں، اپنے گرو کول لئی اجازت۔ فیصل ملک اک کنی دے اُتے، مانا جٹ دوسری کنی، شرور چنڈیا، مہران گل تے راجا بلاؤ لگے کھابر بٹ the شاگرد۔ صدقے، بلے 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 بلے۔ مانا جٹ تے فیصل ملک، مانا جٹ، فیصل ملک۔ آ تاڑی مارو، پوائنٹ بابے جانے دے شیر دا، پوائنٹ چودھری علی حسین جٹ صاحب جنہاں دی اکیڈمی دے کھاتے۔ آ گیا ریڈ پان واسطے پنڈ 42 پرانا لوپوکی، لالے عبیداللہ دا بھتیج، لالے تنویر کول کیتیاں محنتاں، لالا عثمان، سامنے رانا فہد۔ او دیکھ لگا ای جانی، پر پوائنٹ لالے تنویر دے چھندے شاگرداں روز زبیر صاحب دی ٹیم دے کھاتے۔ ایدھروں فیر پائے گا کبڈی ریان ڈھلوں، پنڈ کہندے تیز بامنی والا، نصیر جٹ، قادرآباد کول کیتیاں محنتاں۔ ایدھروں پئی ہوئی کبڈی، ریان چھوٹا ڈھلوں کھیڈ میدان دے اندر۔ کوئی نہیں، خیر ہے۔ پئی ہوئی کبڈی، آؤ لگے جٹ نوں جٹ، پوائنٹ ریان جٹ دا، پوائنٹ نصیر جٹ دے شاگرد دا، بابے جانے ہوراں دی ٹیم دے کھاتے۔ چودھری علی حسین جٹ بگ پروموٹر جنہاں دی اکیڈمی دے کھاتے۔ آ گیا ریڈ پان واسطے ارسلان کوڈو، شانہ گجر، پوائنٹ ایس سمیں مست کبڈی کلب دے کھاتے، روز زبیر صاحب دی ٹیم دے کھاتے، بھائی اسد گل ہوراں دی ٹیم دے کھاتے۔ ایدھروں فیر پئی گئی کبڈی، شیرا جٹ، پنڈ 205، استاد عباس دا بھتیجا، اک کنی دے اُتے شرور چنڈیا، دوسری کنی مانا جٹ، او مانے جٹ نال ہوئی ہے ٹکر۔ King Royal king sweets and bakery. کی ناں؟ کی ناں؟ شہری کنگ رائل کنگ سویٹس اینڈ بیکری۔ ہاں جناب، شہری کنگ صاحب، رائل کنگ، ویل ڈن، زندہ باد، محبتاں، شکریہ شہری کنگ صاحب۔ ایدھروں فیر پئی ہوئی کبڈی کھیڈ میدان دے اندر ایس سمیں بھالو دی۔ آ چار جاپھی مورے، کیہدے نال ہوئے گی ٹکر؟ جانی، فہد، کا آؤ لگے شاندار گجر، صدقے، بلے بلے، پوائنٹ بھالو دا۔ فیصل ملک، تیری ہر کبڈی 500 دی ہوئے گی۔ ایدھروں فیر پائے گا کبڈی گبھرو کھیڈ میدان دے اندر، بابے جانے کول کیتیاں محنتاں، چودھری علی حسین جٹ، جیہدے بگ اونر جس اکیڈمی دے، سامنے شرور جنڈیا، او دیکھ لگے جہانزیب جنڈیے دا پت۔ ایدھر آ فیصل، تیرے واسطے جائے گا انعام، اک انک دا ہور کیتا وادھا۔ ایدھروں فیر پائے گا کبڈی لالا محمد عثمان۔ اور ٹچ کرن دی کردا ٹرائی، چار جاپھی مورے، اک کنی دے اُتے جانی، دوسری کنی رانا فہد، او دیکھ لگے علی گھڑیاں دا شاگرد، او بلے، مارو تاڑی لالے عثمان لئی۔ پوائنٹ اپنی ٹیم دے کھاتے جوڑیا، روز زبیر صاحب دی اکیڈمی دے کھاتے۔ ایس سمیں 5.5 پوائنٹ 202 اور 4 پوائنٹ 468۔ فیر پئی ہوئی کبڈی کھیڈ میدان دے اندر ایس سمیں چھوٹا ڈھلوں، پاکستان، آؤ لگا ای راجا بھالو، بلے بلے بلے، استاد شاہ دا شاگرد کہ گودی چک لا سلکھنے آ یارا، تے پیر کھا لے۔ اوہدے واسطے جان گے انعام بگ پروموٹر 202 کبڈی کلب دے رب روز مہر صاحب، 499 کیانہ، 1000 دا جپھا آ گیا ریڈ پان واسطے۔ فیر کہندے ارسلان کوٹو گجر، سامنے چار جاپھی آؤن لگے، جانی جٹ، جانی، جانی تے کوڈو۔ پوائنٹ کوڈو دا، پوائنٹ روز مہر صاحب دی ٹیم دے حصے۔ اور لیندے پئے چس جناب روز مہر صاحب، بابا رمضان گجر صاحب، خابر بٹ، استاد عباس صاحب اور اوہدے نال نال جناب چوہدری عتیق شاہ گجر اور پوری جیوری اتفاق کبڈی کمیٹی سمندری۔ ایدھروں فیر کہندے شیرا جٹ، آہ دیکھ لگا ای شہروز جنجوعہ، بلے، بلے، بلے جہانزیب جنجوعے دا پت۔ ایدھر آ شہروز، روز مہر صاحب ولوں تیرے واسطے وی جان گے انعام بگ پروموٹر 499 کیانے دی دھرتی، 202 دے بگ پروموٹر جناب روز مہر صاحب ولوں شہروز جنجوعے دی حوصلہ افزائی۔ آ گیا ریڈ پان واسطے گبھرو۔ فیر پئی ہوئی کبڈی کھیڈ میدان دے اندر بھالو دی، سامنے جانی۔ دیکھدے آں ایس سمیں آئرلینڈ والے تے بھولا ٹوانہ۔ اور جناب چوہدری الیاس صاحب آئرلینڈ والے اور جناب بھولا ٹوانہ صاحب ولوں میرے واسطے انعام، ویل ڈن، زندہ باد۔ فیصل ملک دی دوسری کبڈی فیر 500 دی کھیڈ میدان دے اندر اور چوہدری الیاس صاحب آئرلینڈ اور بھولا ٹوانہ صاحب لیندے پئے چس۔ ایدھروں فیر کہندے مانا جٹ، صدقے خابر بٹ the شاگرد۔ آؤ، اک بنے فیصل، اک بنے مانا جٹ۔ بلے، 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 مارو تاڑی۔ ایدھر آ ملکا، ٹیماں لائن اپ جی، ٹیماں لائن اپ، ٹیماں لائن اپ، ویل ڈن، زندہ باد۔ میرے چیف گیسٹ، میری اج دی اس پر، زین بھائی نہ کر یار، گراؤنڈ دا ماحول وی خراب نہ کر۔ ویل ڈن، زندہ باد۔ جناب چوہدری عنبر سندھو صاحب بھٹھے والے، اوہناں دے نال نال جناب چوہدری وسیم صاحب السعید موبائل سینٹر، ویل ڈن، زندہ باد۔ ایس سمیں میرے کھیڈ میدان دی زینت جناب چوہدری عنبر سندھو صاحب، ویل ڈن، زندہ باد۔ جناب چوہدری وسیم صاحب السعید موبائل، اوہناں دے نال نال جناب شہری کنگ صاحب اور جناب چوہدری علی حسین جٹ، ساڈے اج دے اس کبڈی کپ دے بگ اونر اور بگ سپانسر 468 کردے یادگاری ملاقاتاں۔ ویل ڈن، زندہ باد۔ جناب چوہدری عنبر سندھو صاحب بھٹھے والے، اوہناں دے نال نال جناب چوہدری وسیم صاحب السعید موبائل سینٹر اور شہری کنگ صاحب، ویل ڈن، زندہ باد۔ ویل ڈن جی، زندہ باد۔ اک واری تاڑی مارو۔ رانا سجاد صاحب، میری انتظامیہ اور میرا ویر حسین، صدر ASF، well done, زندہ باد۔ جناب چوہدری علی حسین جٹ، محبتاں دا شکریہ ادا کراں گے۔ جناب چوہدری عنبر سندھو صاحب بھٹھے والے اور جناب چوہدری وسیم صاحب السعید موبائل سینٹر اور اوہناں دے نال نال شہری کنگ جناب چوہدری علی حسین جٹ۔ ایس سمیں یادگاری اور 8.5 اور 6 دا چلدا لائیو مقابلہ اور یادگاری ملاقات نوں یقینی بناندیاں ہویاں جناب چوہدری عنبر سندھو صاحب بھٹھے والے، جناب چوہدری وسیم صاحب السعید موبائل سینٹر، اوہناں دے نال نال شہری کنگ صاحب، جناب چوہدری علی حسین جٹ صاحب اور رانا سجاد صاحب، ویل ڈن، زندہ باد۔ ویل ڈن، زندہ باد۔ ایس سمیں میرے چیف گیسٹ، رفتہ رفتہ میرے سٹیج دی زینت۔ ویل ڈن جی، زندہ باد۔ جناب چوہدری عنبر سندھو صاحب بھٹھے والے، اوہناں دے نال جناب چوہدری وسیم صاحب السعید موبائل سینٹر، ویل ڈن، زندہ باد۔ شہری کنگ صاحب اور جناب چوہدری علی حسین جٹ۔ ست بسم اللہ، جی آیاں نوں، اپنی حاضری نوں یقینی بناندے ہاں میرے چیف گیسٹ اور جناب چوہدری سعید گجر، ہاں صدقے۔ باہر چل جاؤ یار۔ آ یار، باہر چل جا نا، آ دیکھ لے یار۔ آ کبڈی یار، جان ویرے ادھر سٹی آ کے یار۔ ایہہ مہماناں دا کی قصور اے؟ ہیلو، ڈھول والے بند کر دیو یار، کبڈی شروع ہو گئی۔ ویل ڈن، زندہ باد۔ ایدھروں فیر پئی ہوئی کبڈی اور جاپھی کردا حملہ۔ ایس سمیں کردا ٹرائیاں اور کاشی گجر اور لالا عثمان۔ اک ایدھر آ لالا، روز مہر صاحب ولوں تیرے واسطے وی جان گے انعام۔ ویل ڈن، زندہ باد۔ جناب چودھری عنبر سندھو صاحب، جناب چودھری سعید گجر صاحب، ویل ڈن، زندہ باد۔ فیر پئی گئی کبڈی، شیرا چٹ کھیڈ میدان دے اندر ایس سمیں۔ شیر چٹ کبڈی اور ڈبل ٹچ اور پوائنٹ ایس سمیں لالے تنویر دی وسل کہ شیر چٹ دا 468 دی دھرتی دے کھاتے۔ اور رانا شرافت صاحب، مرزا طلحہ صاحب، جنہاں ولوں میرے واسطے انعام، فیصل ملک دے بگ پروموٹر۔ ایدھروں فیر مرزا طلحہ صاحب، ایدھروں فیر پئی ہوئی کبڈی کوڈی دی کھیڈ میدان دے اندر۔ آؤ سامنے جانی، بابے جانے دا جانی، بلے بلے، مارو تاڑی، پوائنٹ 202 دا۔ مست کبڈی کلب دے سو جناب چودھری سعید گجر صاحب، چودھری عنبر سندھو صاحب، ویل ڈن، زندہ باد، شہری کنگ جی، ویلکم۔ ایدھروں فیر کہندے کبڈی چھوٹے ڈھلوں دی، 468 دی دھرتی ولوں چودھری علی احسان جٹ ہوناں دی ٹیم آ، ٹیم کوٹ بابا رمضان کچر۔ اور صدقے فیر لگے اسد گل دا ویر، مہران گل، پنڈ 202۔ آ تاڑی مارو چھوٹے ڈھلوں دی، اک انک دا ہور کیتا وادھا۔ ایس سمیں 10.5 اور 8، 10.5 پوائنٹ 202، 8 پوائنٹ 468۔ پئی ہوئی کبڈی بھالو دی کھیڈ میدان دے اندر، فہد، دوسری کنی شانہ، جانی تے کاشی کچر، کیہدے نال ہوئے گی ٹکر؟ او دیکھ لگا ای رانا فہد، بلے بلے، مارو تاڑی، پوائنٹ۔ ایدھروں فیر پئی ہوئی کبڈی ملک دی کھیڈ میدان دے اندر اور مرزا طلحہ صاحب۔ فیر پئی ہوئی کبڈی، او فیر جاپھی کردا ٹرائیاں، اک انک دا ہور کیتا وادھا۔ آہ نمبر لکھو بھا جی، ریڈر دا لکھو۔ ایدھر لکھ یار۔ نمبراں دی صحیح آ، کاؤنٹنگ کرا یار۔ ایدھروں فیر آؤ دیکھدے آں، ایہہ یاسر جٹ دی وسل کہ پوائنٹ 202 دا، اک انک دا ہور کیتا وادھا، 12.5، 9۔ فیر پائے گا کبڈی شیرا چٹ کھیڈ میدان دے اندر کہ گبھرو رکھن جدوں پیر تے دھرتی ہلدی، دھرتی ہلدی۔ ایہہ کھیڈ طاقتاں دی نالے وڈے دل دی۔ آؤ لگا مانا چٹ، اک بنے شیرا چٹ، اس پوائنٹ تے تاڑی ضرور ماراں گے۔ بلے، آ مارو تاڑی۔ آ کہندے استاد عباس دا بھتیج، پوائنٹ دا کیتا وادھا۔ جناب چودھری سعید گجر صاحب، جناب چودھری عنبر سندھو صاحب لیندے پئے چس۔ آ گیا ریڈ پان واسطے کوڈو گجر کھیڈ میدان دے اندر۔ آ دیکھ لگا شانہ گجر، آ بابے جانے دا شاگرد، گرو لیندا پیا چس، جیہدے پروموٹر جناب چودھری علی احسان چٹ۔ ہاں صدقے، پوائنٹ اپنی ٹیم دے کھاتے وچ چھاڑیا۔ شہری کنگ کو اپنا انعام لے لا گراؤنڈ چوں۔ اور گراؤنڈ وچ شہری کنگ صاحب، جنہاں ولوں تیرے واسطے جائے گا انعام، اک انک ہور 468 دی دھرتی دے کھاتے، 10 اور 12.5۔ ایدھروں فیر کبڈی چھوٹے ڈھلوں دی کھیڈ میدان دے اندر، چار جاپھی شروت جنڈیہ، دوسری کنی مانا چٹ۔ آ دیکھ لگا ای، آ راجیاں دا پت، میاں شاہ دا شاگرد، راجہ بھالو۔ آ کرتے چکے یار صدقے، بلے، اک انک دا ہور کیتا وادھا۔ آ شہری کنگ کو اپنا انعام لے بھالو گراؤنڈ دے وچ۔ ویل ڈن، زندہ باد۔ ایس سمیں ایہناں ببر شیراں دی حوصلہ افزائی کردے ہن شہری کنگ صاحب۔ ایدھروں فیر پائے گا کبڈی بھالو کھیڈ میدان دے اندر، چار جاپھی مورے، اک توں اک ہے ودھ زہریلا۔ دیکھدے آں کیہدے نال ہوئے گی ٹکر۔ آ فیر کہندے شانہ گجر، بابا جانا دی۔ ایس سمیں گبھرو کردا ہے کمال کہ رب دیاں کماں دے کمال بڑے ویکھے نیں، اکھیں میں عروج تے زوال بڑے ویکھے نیں۔ پوائنٹ 202۔ ایدھر آ روز بیر صاحب، بگ پروموٹر، بھالو ایدھر آ، تیرے واسطے جائے گا انعام۔ چار سنما کیارا، جناب روز بیر صاحب دیاں محبتاں۔ فیر کبڈی پائے گا راجپوتاں دا پت، پنڈ 468۔ آؤ لگا ای راجہ بھالو، بلے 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 بلے، مارو تاڑی راجپوت لئی۔ پوائنٹ the کیتا وادھا۔ لو جی، 14.5 اور 11۔ فیر پئی اے کبڈی لالے عثمان دی کھیڈ میدان دے اندر۔ اک کنی دے اُتے شانی، دوسری کنی دے اُتے رانا فہد۔ آ جانی، دیکھدے آں، آ کیتا ٹچ۔ اک بنے لالا دے بلے بلے مارو تاڑی، سامنے کھڑ کے، حوصلہ کر کے، پوتریا سال سنگاں توں پھڑ کے، نمبر نہیں دینا، لے جا مترا اڑ کے۔ ہاں صدقے رانا فہد، علی رندھاوے دا چیلا، پوائنٹ the کیتا وعدہ چودھری علی حسین چاڑ دی ٹیم واسطے، بابے جانے دی اکیڈمی واسطے۔ لو جی، 12 اور 14.5۔ ایدھروں فیر پئی اے کبڈی۔ فیصل ملک مرزا تلا صاحب، جیہدے سپانسر ہر کبڈی 500 دی۔ بلے بلے فیصل ملک، بلے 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 مارو تاڑی۔ او او ہتھ سرا، بلے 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 بلے۔ ایدھر آ جٹا، ایدھر آ، تیرے واسطے راؤ سبیر صاحب بیگ پروموٹر اور بھائی شہری سٹنگ ولوں انعام۔ اور لگائی کاشی گجر تے کوڈو گجر۔ لو جی، جیہنوں کوڈی دی چس آئی اے کردے رب نے لانے، اک واری تاڑی مارو چودھری علی حسین جٹ واسطے۔ اگر کبڈی دی چس آئی اے، جیہڑا گھروں کبڈی دیکھنا، اک واری چودھری علی حسین جٹ واسطے تاڑی مارو، تاڑی۔ لو جی، 16.5 اور 12، 16.5 پوائنٹ اور 12۔ او لگائی چروڑ جنڈوا، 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 جہانزیب جنڈوے دا پت۔ بلے بلے مارو تاڑی۔ اور صدقے، پوائنٹ ایس سمیں شروع جنڈوا اپنی ٹیم دے کھاتے جوڑدا اے۔ اک انک دا ہور کیتا وادھا۔ 17.5 پوائنٹ ایس سمیں 202 اور 12 پوائنٹ 468۔ ایدھروں فیر پائے گا کبڈی بھالو کھیڈ میدان دے اندر۔ اور سامنے شانہ جانی، اور لگائی جانی جٹ، بابے جانے دا جانی، بلے سئیو نی میرے دل دا جانی۔ آ تاڑی مارو جانی واسطے۔ اج گرو وی لیندا اے چس۔ چودھری علی حسین جٹ، بگ پروموٹر، 468 دے کھاتے۔ یا بھائی شہری یار دیکھ لے۔ ایہہ اک انک دا ہور کیتا وادھا۔ لو جی، 17.5 اور 13۔ ایہہ ویرے پوائنٹاں دا بھلیکھا وی شہری بھائی، پیسے ویسے دینے ویرے، سٹنے نہیں تھلے آ۔ ایدھروں فیر آؤن لگا ای مہران گل، پنڈ 202، چھوٹا ڈھلوں تے مہران گل۔ آ جاندا شوکدا، رو پیندا، گڑ کھاندا، گنے چوپدا۔ جناب چودھری عمر سندھو صاحب، جناب چودھری سعید گجر صاحب لیندے پئے چس۔ فیر پئی اے کبڈی لالے عثمان دی کھیڈ میدان دے اندر۔ ایس سمیں کھجرے دی پوتر دھرتی تے سجیا پھبیا میدان۔ چودھری علی حسین جٹ، رانا سجاد صاحب، اور صدقے ڈبل ٹچ پوائنٹ لالے محمد عثمان نے اپنی ٹیم دے کھاتے جوڑیا۔ اور بھولا ٹوانہ صاحب اور جناب چودھری الیاس صاحب ایئرلینڈ، محبتاں شکریہ۔ جناب چودھری عمر گجر، برکت بستی سمندری، جناب حاجی عمران صاحب، محبتاں شکریہ۔ ایدھروں آیا کبڈی پان واسطے رانا غفران کھیڈ میدان دے اندر۔ اور لگا ای مانا جٹ، اک بنے رانا غفران، اک بنے مانا جٹ۔ بلے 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 بلے، کہ توں کی جانے اڑیے جٹ کی ہوندا، ہار شیر دا وت کی ہوندا۔ ایس سمیں 202 اور 14۔ آؤن لگا ای آ شانی اے۔ مارو تاڑی۔ آ چودھری علی حسین جٹ جی، ایس سمیں گبھرو کردا ٹرائیاں۔ بلے بلے۔ پوائنٹ ایس سمیں 202 دا۔ چل وی آ گیا ریڈ پان واسطے رانا وقاص پاکستان آرمی، چار جاپھی مہرے، شروع جنڈوا، دوسری کنی راجا بھالو، آ ٹکر ہو گئی آ شروع جنڈوے دے نال۔ واٹر بریک، ہن 6 پوائنٹ رہ گئے۔ لو جی، واٹر بریک، آرام دے پل، پوائنٹ 468 دے کھاتے۔ اے 15 پوائنٹ ایس سمیں 468 اور 20.5 پوائنٹ 202۔ رانا شانی جنے جپھے مارے اونے 500 اور لیندے پئے درشک ویر چس آئی دا ودھیا مقابلہ۔ کھدرا کبڈی کلب چک نمبر 468، بابے رمضان گجر ہوراں دی ٹیم اور جناب چودھری عمر سندھو صاحب، چودھری سعید گجر صاحب، محبتاں دا شکریہ۔ ویل ڈن، زندہ باد۔ اور اتفاق کبڈی کمیٹی سمندری مبارکباد دی مستحق، ویل ڈن، زندہ باد۔ سو ودھیا مقابلہ میرے ویرو کھیڈیا جا رہیا کھیڈ میدان دے اندر۔ اور انشاءاللہ کتی پہلی 2، ایہہ 482 جگراواں دے کبڈی کپ دی 31 پہلی 2 اور 26 تریک 499 کھیانہ روز بیر صاحب دے پنڈ چار اکیڈمیاں ہون گیاں۔ اور 4-5 تریک 208 دے کبڈی کپ دے جنے وی کپ آ، زیر اہتمام اتفاق کبڈی کمیٹی سمندری دے انڈر ہون گے۔ ویل ڈن، زندہ باد۔ اور انشاءاللہ 26 تریک، 26 مارچ، میرے ویرو 499 کھیانے دا کبڈی کپ، جیہدے ویل ڈن، زندہ باد۔ اور اتفاق کبڈی کمیٹی سمندری دا کراں گے شکریہ ادا۔ ایہہ پوری جیوری جیہڑی میرے سٹیج دی زینت۔ اور جناب جہانزیب جنڈوآ صاحب ولوں میرے واسطے انعام اپڑیا، محبتاں، شکریہ۔ استاد راشد مولا صاحب ولوں، استاد خابر ولوں میرے واسطے پریتاں۔ ویل ڈن، زندہ باد۔ روز بیر صاحب ولوں میرے واسطے محبتاں۔ کبڈی نال فیر جوڑاں گے کھیڈ میدان دے اندر۔ ایس سمیں تیار بر تیار گبھرو دیکھدے آں، بھالو دی پئی ہوئی کبڈی، استاد بھولی دے شاگرد دی۔ اور سامنے آج شامی جنے جپھے مارے اونے 500۔ اور رانا فہد، میاں مبشر، جانی جٹ، ایہہ کیہدے نال ہوئے گی ٹکر؟ آؤ دیکھ لگائی، رانا فہد علی رندھاوے دا شاگرد، پر پوائنٹ 202 دی دھرتی دے حصے، روز بیر صاحب دی ٹیم دے حصے۔ 21.5 اور 15۔ چل وی آ گیا کبڈی پاؤن واسطے چھوٹا ڈھلوں، نصیر چٹ قادر آباد والے کول کیتیاں ٹریننگاں، پاکستان آرمی نال سنگتاں۔ بھالو، بھالو، بھالو تے ڈھلوں، بھالو تے ڈھلوں، بھالو تے ڈھلوں، پوائنٹ ڈھلوں دا۔ پوائنٹ 468 دا شہری کنگ ڈھلوں۔ ایہہ پرلے بنے شہری کنگ اپنا انعام لے۔ ایہہ چونا بھیجو جی۔ آہ چونا لے جا بھائی۔ ویل ڈن، زندہ باد۔ ایس سمیں 16-21، کبڈی لالے عثمان دی، چار چابی شانی، میاں مبشر، کیہدے نال ہوئے گی ٹکر، کیہڑا کرائے گا بلے بلے؟ آؤ دیکھ لگے، جانی، جانی، جانی تے لالا، جانی تے لالا، جانی تے لالا، آ مارو تاڑی، پوائنٹ لالے عثمان دا۔ اک انک ہور اپنی ٹیم 202 دے کھاتے جوڑیا، 22-16۔ فیر پئی آئی کبڈی کھیڈ میدان دے اندر۔ ایس سمیں رانا وقاص آؤن لگا ای فیر۔ ایس سمیں خابر بٹ the شاگرد، بلے مانا جٹ، اور رانا وقاص، دھکم دھکا، میڑھو میڑھی ہوندیاں جواں، مارو تاڑی رانے واسطے۔ مرزا ایدھر آ، ایدھر آ۔ مرزا طلحہ صاحب ولوں تیرے واسطے، ایدھر آ وقاص، تیرے واسطے جائے گا انعام 465 توں آؤن والے میرے ویر، جنہاں ولوں فیصل ملک دی ہر کبڈی 500 دی۔ فیر پئی ہوئی کبڈی کوڈو دی کھیڈ میدان دے اندر، میاں مبشر، رانا شانی، تیار بر تیار۔ آؤ دیکھ لگائی، ایس سمیں پنڈ 203، چوہدری علی حسین جٹ کردا مان، بلے۔ کنے کنے پوائنٹ؟ ہاف جی ہاف، سماں ہاف، سماں ہاف سر ہوندا بھائی۔ لو جی، 17 پوائنٹ 468 اور 23.5 پوائنٹ 202۔ اک واری تاڑی مارو، تاڑی۔ ویل ڈن، زندہ باد۔ شکریہ ادا کراں گے جناب چوہدری عمر سدھو صاحب، جناب چوہدری سعید گجر صاحب، ویل ڈن، زندہ باد۔ اور روز بیر صاحب، 499 کیانہ، بھولا ٹوانہ صاحب، جناب چوہدری الیاس صاحب، ایئر لینڈ، محبتاں دا شکریہ۔ بابا رمضان گجر صاحب، اوہناں دے نال نال جناب چوہدری جہانزیب جنڈوآ صاحب، ویل ڈن، زندہ باد۔ پریتاں شکریہ استاد خابر بٹ صاحب، استاد عباس صاحب، اوہناں دے نال نال پیار کیتا سانجھا لالا امجد صاحب، چوہدری سلطان صاحب، ویل ڈن، زندہ باد۔ استاد علی زندہ باد صاحب، یاسر جٹ، پوری جیوری اتفاق کبڈی کمیٹی سمندری، ویل ڈن، زندہ باد۔ چوہدری علی حسین جی سٹیج تے آؤ، چوہدری علی حسین سٹیج تے آؤ جی۔ ویل ڈن جی، زندہ باد۔ اک واری مارو تاڑی۔ جناب چاچا شہدا صاحب، جیہڑا بھلا تے کبوتر بازی دا کپ ہو رہیا نا، جیہدے اونر جناب چودھری علی حسین جٹ، اوہناں دی دستار بندی کیتی جانی۔ اک واری تاڑی مارو تاڑی۔ ویل ڈن، زندہ باد جناب چاچا شہدا صاحب، جناب سپانسر کبوتر بازی ٹورنامنٹ دے جناب چودھری علی حسین جٹ دے، ایس سر تے کہندے پگ ستکار کر رہے۔ اک واری تاڑی مار دیو کہ سانوں پگاں پھبدیاں نیں، ساڈی وکھری ٹور نوابی، ساڈی قوم اے شیراں دی، سانوں کہندے نیں لوک پنجابی۔ ایس نیں پنجاب دی روایت نوں برقرار رکھدے ہاں۔ چاچا شہدا صاحب، جناب چودھری علی حسین جٹ صاحب جنہاں نوں دستار بندی کر رہیا۔ اک واری تاڑی مارو یار چاچا شہدے واسطے۔ ویل ڈن، زندہ باد۔ آؤ جی ممبر، ایتھے آؤ۔ ویل ڈن، زندہ باد۔ انشاءاللہ ایہہ 31 پہلی 2، 31 پہلی 2، 482 جگرانواں دا کبڈی کپ زیر اہتمام اتفاق کبڈی کمیٹی سمندری، جناب صدر چودھری عتیق شاہ گجر، اور 26 تاریخ 499 کیانے دے کبڈی کپ دی زیر اہتمام اتفاق کبڈی کمیٹی سمندری، اور 4-5 تاریخ 208 دے کبڈی کپ دی زیر اہتمام اتفاق کبڈی کمیٹی سمندری۔ ایہہ 24 ٹیماں ہون گیاں 208 دے وچ، تاڑی مارو۔ اور جگرانواں چ ہون گیاں 12 اکیڈمیاں۔ کوڈی شروع کرو جی، کوڈی۔ ایدھروں فیر پائے گا کبڈی گبھرو کھیڈ میدان دے اندر۔ چلدا اے مقابلہ میرے ویرو دوناں ٹیماں دے وچکار۔ سرے دی ٹکر، سرے دا مقابلہ۔ اور انشاءاللہ 499 کیانے ہون گے، چار اکیڈمیاں، 26 مارچ ایسے مہینے دے وچ ایدھروں فیر پائے گا کبڈی گبھرو کھیڈ میدان دے اندر۔ ایس سمیں 23.5 اور 17، فیر پئی ہوئی کبڈی شیرا جٹ، استاد عباس دا بھتیجا، آ مانا جٹ۔ آؤ دیکھ لگا راجا بھالو، پوائنٹ 468 دا۔ پوائنٹ 468 دے کھاتے ساڈھے۔ تاں جیہڑا صحیح نکل گیا، اوہ میرے ول نوں۔ لو جی، ایہہ شیر جناب بھولے ٹوانہ ولوں، جناب چودھری الیاس صاحب ایئرلینڈ والے، اوہناں ولوں تیرے واسطے محبتاں۔ ایدھروں فیر پائے گا کبڈی بھالو کھیڈ میدان دے اندر۔ آؤ سامنے شانہ گجر، دوسری کنی رانا فہد، میاں مبشر تے چاندی جٹ۔ آؤ کہندے رانے فہدی نے کیتی ٹرائی اور اک پوائنٹ ہور 202 دے حصے۔ او شیرا، پیسے پھڑ۔ آ صدقے، ایدھروں فیر پائے گا کبڈی چھوٹا ڈھلوں کھیڈ میدان دے اندر۔ چار جاپھی، اک کنی دے اُتے راجا بھالو، دوسری کنی مہران گل، شہروز جندوعہ تے مانا جٹ۔ کیہدے نال ہوئے گی ٹکر، کیہڑا کرائے گا بلے بلے؟ چوندھ وچوں دیکھدے آں، کمانوں چھٹے تیر وانگوں اک جگرا وجوں لگا ای مہران گل، اصغر گل دا ویر۔ ایس سمیں 202 دی دھرتی، بلے پوائنٹ چھوٹے ڈھلوں دا، تاڑی مارو ڈھلوں واسطے صدقے۔ اک انک دا ہور کیتا وادھا۔ چل وی آ گیا کبڈی پاؤن واسطے گبھرو فیر وچ میدانے لالا محمد عثمان، چار جاپھی، پنڈ 42 پرانا لوپوکی۔ آ دیکھ لگا ای جانی جٹ، اک بنے لالا عثمان، روز مرضی غور کرنی، اک بنے بابے جانے دا جانی۔ بلے بلے، لالا تے جانی، لالا تے جانی، تاڑی مارو۔ ہاں صدقے لالا، اک انک دا ہور کیتا وادھا۔ فیر پائے گا کبڈی گبھرو کھیڈ میدان دے اندر رانا وقاص، چار سٹاپر مہرے، اک کنی دے اُتے شہروز جنجوعہ، دوسری کنی دے اُتے مانا جٹ۔ کیہڑے گبھرو نال ہوئے گی ٹکر، کیہڑا کرائے گا بلے بلے؟ آؤ دیکھ لگا ای فیر جٹ کردا ٹرائیاں، رانا وقاص تے مانا جٹ، رانا وقاص تے مانا جٹ۔ آ تاڑی مارو خاں برباد دے شاگرد واسطے۔ آ قمر کوجی چا ساریا، ایس سمیں دیکھ منڈا پورے چپ کردا، پوائنٹ 202 دے کھاتے، 26.5 اور 19 پوائنٹ۔ فیر پئی ہوئی کبڈی۔ ایدھر آ مانیا جا بھولا ٹوانہ صاحب ولوں، تیرے واسطے جان گے انعام چودھری الیاس صاحب ایئرلینڈ والے۔ فیر پئی ہوئی کبڈی۔ صدقے آ گیا نثار سپ دا شاگرد آ، صدقے کوڈو گجر۔ آ جاوید گجر مان کردا، پر کہندے جانی لگا ای اودھروں۔ آ صدقے پوائنٹ کوڈو گجر دا، اک انک ہور روز زبیر صاحب دی ٹیم دے کھاتے۔ ایہہ لکھاں دے پوائنٹ the کیتا وادھا۔ فیر پائے گا کبڈی شیرا جٹ۔ چا آؤ دیکھ شیرو جنویر ہوئی تک پوائنٹ استاد عباس دے بھتیجے نے اپنی ٹیم دے کھاتے، 468 دے کھاتے جوڑدا ہے گبھرو۔ چل وی آ گیا فیر ایس سمیں بھالو کھیڈ میدان دے اندر۔ درشک ویرے لیندے پئے چس کھدراں دے کبڈی کپ دا۔ دے دے اندر جناب چودھری علی صاحب جٹ، رانا سجاد صاحب دیاں محبتاں۔ فیر پئی گئی کبڈی، اور فیر لگئی شانہ گجر۔ پوائنٹ ایس سمیں دیکھدے آں 202 دے حصے۔ 28.5 پوائنٹ ایس سمیں 202، اور فی پوائنٹ ایس سمیں 468۔ ایدھروں فیر پئی گئی کبڈی چھوٹے ڈھلوں دی کھیڈ میدان دے اندر۔ شیرو جنویا تیار بر تیار۔ آؤ دیکھ لگئی مانا جٹ، پر ڈھلوں اک بنے مانا جٹ، اک بنے تیز گڈی۔ بلے پوائنٹ چھوٹے ڈھلوں دا۔ ایدھر آ ڈھلوا، تیرے واسطے جناب بھولا ٹوانہ صاحب ولوں جان گے انعام۔ اک انک دا ہور کیتا وادھا۔ ایہہ لکھاں دے پوائنٹ اپنی ٹیم دے کھاتے جوڑیا یاسر جٹ ولوں پریتا۔ ایدھروں فیر آ گیا ایس سمیں طاہر کھیڈ میدان دے اندر۔ طاہر، آؤ لگئی جانی بابے جان دا شاگرد۔ بلے بلے، کتے آدی دیاں گلاں، نفیس دیاں گلاں، ساجے دیاں گلاں۔ آؤ بلے جانی، طاہر، جانی تے طاہر، جانی تے طاہر۔ بلے مارو تاڑی۔ چودھری علی صاحب جٹ لیندا پیا چس، پوائنٹ the کیتا وادھا۔ لو جی، 28.5 پوائنٹ ایس سمیں 202 اور 22 پوائنٹ ایس سمیں 468۔ کبڈی فیر شیرے جٹ دی۔ سامنے راجا بھالو، مہران کھل، آ دیکھ لگئی اسد گل دا ویر، اک بنے شیرا جٹ، ہک دے وچ اینا زور، کہندے زور اپنی کہانی آپ رچدا۔ مہران گل، استاد شادے دا شاگرد کردا ٹرائیاں۔ پوائنٹ شیرے جٹ دا، پوائنٹ 468 دے کھاتے۔ آپ صاحب چودھری سعید گجر صاحب، چودھری عمر سندھو صاحب لیندے پئے چس۔ پئی ہوئی کبڈی لالیاں دے بھتیج دی، لالے تنویر دے شاگرد دی، لالا عثمان۔ حاجی عمران مان کردا اس کبڈی دے اُتے۔ بلے بلے، آ پوائنٹ رانے فہد دا۔ صدقے رانا، تاڑی مارو رانے واسطے۔ لالا جی، 3-4 فٹ بُتی تسیں اوہناں دی لنگھ۔ لو جی، ایہہ آفیشل اعلان ہے کہ اک پوائنٹ 202 دے خلاف دتا گیا۔ چلدے میچ دے وچ پانی پیتا۔ اک واری تاڑی مارو فیڈریشن واسطے۔ ایہہ پانی the glass ایہہ گراؤنڈ چ پہنچدا کرو، پانی the glass. ایہہ پانی the glass یار بھیجو، چونا گلا کردا۔ پئی ہوئی کبڈی فیصل ملک دی۔ آؤ صدقے، آؤ صدقے طلحہ مرزا جی، غور کرنی، 465 توں آن والے میرے ویر۔ آؤ صدقے، بلے مانا جٹ، مانا جٹ تے فیصل ملک بابے جان دا شاگرد۔ ایدھر آ ملک، ایہہ تیرے واسطے جان گے انعام۔ ایہہ 28.5 اور 25۔ ایہہ 26 کر دیو۔ لو جی، اک پوائنٹ ایہہ پانی دا دتا گیا۔ ایہہ 28.5 اور 26، اک واری تاڑی مارو۔ 28.5 پوائنٹ ایہہ۔ آؤ صدقے، آؤ لگا ای رانا شانی، صدقے چودھری علی حسین جان جی۔ آ شہری کنگ جی، رانا سجاد جی۔ آ گبھرو کہندے کمال کردا ہویا۔ بلے! باہر، باہر، پیسے سٹے نا بھا جی۔ ایہہ سٹے لو اور تاڑی مارو صدقے۔ ایہہ پوائنٹ the کیتا وادھا۔ آ 27 اور 28.5۔ اگر کبڈی دی چس آئی اے، تاڑی مارو۔ رانا چھانی، تیرا انعام آ رانا چھانی۔ بھائی علی حسین، آہ میچ خراب کرن والی گل آ یار، آہ کیہڑا کم اے بھائی سجاد؟ سیانا بیانا بندہ یار توں۔ آہ کم کوئی نئیں ہونا ہیگا۔ اگے توں اگر ایہہ کم ہویا تاں تہاڈے خلاف وی کوئی ایکشن ہونا۔ ویل ڈن جی، زندہ باد۔ جناب چوہدری عمر سندھی صاحب، چوہدری سعید گجر صاحب، ویل ڈن، زندہ باد۔ لو جی، ایدھروں فیر پائے گا کبڈی۔ لو جی، 27 اور 28.5، ایہہ 1 پوائنٹ the فرق اے ایس سمیں کھیڈ میدان دے اندر۔ ایہہ 28.5 اور 27، ایہہ کبڈی چھوٹے ڈھلوں دی۔ اوہ کہندے بھالو۔ لو فیر پئی گئی کبڈی کھیڈ میدان دے اندر۔ آؤ دیکھدے آں، اک بنے بھالو، آؤ کردا ٹرائی، بلے، بلے، بلے مارو تاڑی۔ آ کردے چکے جام۔ پوائنٹ بھالو دا۔ ایدھر آ بھالو، روز زبیر ولوں تیرے واسطے انعام۔ ایہہ ڈھیریاں دے چونا لاؤ۔ ایدھر آ، تیرے واسطے روز زبیر صاحب بگ پروموٹر۔ چک نمبر 202 دے۔ ایدھر فیر پئی ہوئی کبڈی۔ اوہ کہندے نثار سپ دا شاگرد ارسلان کوڈو، بلے شانہ گجر تے کوڈو گجر، لگدے زور بابے جانو دا شاگرد، کردا ٹرائیاں، پوائنٹ 202 دے حصے۔ جناب چوہدری عمر سندھو صاحب، چوہدری سعید گجر صاحب لیندے پئے چس۔ لو جی، 30.5 اور 27۔ ایدھروں کبڈی فیر شیرے جٹ دی۔ آؤ دیکھ لگے ملک، ملک تے شیرا جٹ، ملک تے شیرا جٹ۔ بلے، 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 بلے۔ آ پوائنٹ 468 دا۔ ایس سمیں 28 اور 30.5۔ فیر پئی گئی کبڈی لالے محمد عثمان دی۔ مورو بابے جانے دے چیلے۔ آؤ علی رندھاوے دا شاگرد آ رانا فہد۔ بلے، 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 بلے۔ کیوں نئیں میری گل ہو جاوے، خوش طبیعت بل ہو جاوے، اوہنے ساڈا ہو ای جانا۔ اج ہو جاوے، کل ہو جاوے۔ آ تاڑی مارو چوہدری علی حسین جان دی۔ چس آ رہی آ۔ بلے۔ آ پوائنٹ رانے فہد دا۔ 29 اور 30.5۔ ایدھر آ یار، انعام لے جا۔ ایدھر آ فادی، تیرے واسطے جناب چوہدری عمر سندھو صاحب، چوہدری سعید گجر صاحب ولوں انعام جان گے، ویل ڈن، زندہ باد۔ ایدھروں فیر او لگا ای مانا جٹ، مانا جٹ تے فیصل ملک، مانا جٹ تے فیصل ملک۔ بلے، بلے، بلے مارو تاڑی۔ ایہہ پوائنٹ 68 دا۔ ایہہ 30 اور 30.5، اک واری تاڑی مارو، ون ٹو بریک۔ ایہہ ایدھر آ ملک، تیری کبڈی دا 5000 روپیہ۔ ایہہ 30 پوائنٹ ایس سمیں 468 چوہدری علی حسین جٹ ہوراں دی ٹیم دے، بابے جانے ہوراں دی ٹیم دے، اور 30.5 پوائنٹ 202۔ جنے بندے لائن تے بیٹھے آ، مہربانی آ۔ یار، جیہڑے بندے لائن تے بیٹھے، میں تے بالکل ویرے پھس گیا ہن۔ ایہہ میرا ویر پچھے ہو جاؤ۔ ویل ڈن، زندہ باد۔ ایہہ 5000 روپے دا ستکار اور جناب چوہدری عمر سندھو صاحب دیاں ماتحتاں، جنہاں ولوں میرے واسطے انعام، شہری کنگ صاحب، جنہاں ولوں میرے واسطے پریتا، اور جناب چوہدری سعید گجر لیندے پئے چس، بابا رمضان گجر، ویل ڈن، زندہ باد، جہانزیب جنڈوآ صاحب، اور اوہناں دے نال نال پوری اتفاق کبڈی کمیٹی سمندری اور جناب چوہدری علی حسین جٹ ولوں آن والے تمام مہماناں دا کراں گے شکریہ ادا۔ جناب چوہدری عمر سندھو صاحب پٹھے والے، جناب چوہدری سعید گجر، ست بسم اللہ جی آیاں نوں، ہر جپھا ہر ریٹ تے انعام دتا جا رہیا۔ ویل ڈن، زندہ باد۔ ویل ڈن جی، زندہ باد۔ سو ودھیا مقابلہ، جیہدے اونر جناب چوہدری علی حسین جٹ صاحب، جنہاں نے لمے چوڑے خرچے کیتے۔ ایہہ بگ پروموٹر 468 دی اکیڈمی دے، جنہاں دیاں پریتاں جناب چوہدری علی حسین جٹ۔ ویل ڈن، زندہ باد۔ رانا سجاد جی، ویلکم، محبتاں، شکریہ۔ اور میرے سٹیج دے وی آئی پی گلدستے جی نے جناب چوہدری عمر سندھو صاحب پٹھے والے، جناب چوہدری سعید گجر صاحب، ویل ڈن، زندہ باد۔ ایہہ آپاں فیر کبڈی نال جڑاں گے کھیڈ میدان دے اندر واٹر بریک توں بعد۔ ایہہ گراؤنڈ ویرے کلیئر کر دیو۔ ایہہ گراؤنڈ میرا بھرا کلیئر کر دے یار۔ اور باقی ویراں دے باہر آؤ۔ ایہہ 30.5 اور 30، اک واری تاڑی مارو، ادھے پوائنٹ the فرق اے ایس سمیں کھیڈ میدان دے اندر۔ زیر اہتمام اتفاق کبڈی کمیٹی سمندری۔ 468 کوچ صاحب جٹ نال شہادا، دوویں گل سن لو میری۔ اعتراض آیا، ہر بندہ، میڈیا دا دور آ، موبائل کول جے، بندے پانی پیندے آ، واٹر بریک دے وچ اگر کسے بندے وی پانی پیتا، اوہدے خلاف پوائنٹ ہونا وا، مانے دے خلاف پوائنٹ دتا جے۔ ایہہ وارننگ جیہڑی پچھے ہو گئی، تہاڈی مہربانی آ۔ تے تہاڈی یار منت وا، لین توں تھوڑے تھوڑے بیشک 2 فٹ لین چھڈ دیو، 1 فٹ چھڈ دیو۔ اسیں منت کردے آں تہاڈی کہ 1 فٹ لین چھڈ دیو، ججمنٹ ہو جاوے، تہاڈی مہربانی۔ ایہہ مہربانی، سائیڈ لین چھڈ کے بہنا۔ ایہہ راشد مولا جی لین جج کھڑووے اک سائیڈ تے، راشد مولا برائے مہربانی۔ ایہہ مین ممبر اتفاق کبڈی کمیٹی سمندری۔ لو جی کبڈی نال جوڑاں گے 30 اور 30.5۔ لو جی، کبڈی پائے گا گبھرو کھیڈ میدان دے اندر۔ ایس سمیں تیار بر تیار۔ ایہہ 202 دی دھرتی ولوں جناب راؤ، ایہہ زبیر صاحب دی ٹیم ولوں، استاد شہادے دی اکیڈمی ولوں۔ اوہ کہندے استاد بھولی دا شاگرد، اوہ بھالو دی پئی ہوئی کبڈی۔ ایہہ کہندے تے رانا شانی، ایہہ جنے جپھے اونے 500۔ او صدقے، بلے، امبر سندھو ولوں 1000 ہوئے گا۔ بلے، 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 بلے۔ پوائنٹ 202 دا۔ ایدھروں فیر پائے گا کبڈی گبھرو کھیڈ میدان دے اندر۔ شیرا جٹ، قد چوڑی چھاتی، نگر پنیاں، سوہنے پٹ۔ ایس سمیں پئی ہوئی کبڈی شیرے جٹ دی۔ آہ دیکھ لگا ای شروز جنڈیا، پنڈ 226، چاچے جہانزیب جنڈیے دا پت، پر پوائنٹ جٹ دا۔ پوائنٹ چودھری علی شان جٹ بابے رمضان گجر دی اکیڈمی دے کھاتے۔ ایدھر آ شیریا، تیرے واسطے بھولا ٹوانہ صاحب ولوں جان گے انعام۔ آ گیا کبڈی پاؤن واسطے لالے تنویر دا شاگرد، پنڈ 42 پرانا لوپوکی، چار چاپی مورے۔ ایہہ کہندے تے شانی نال جانی، فاطمے میاں، آؤ لگا ای سیدی میرے دل دا جانی۔ پوائنٹ لالے عثمان دا، تاڑی مارو لالے واسطے۔ ایدھر آ لالا، چودھری امبر سندھو ولوں تیرے واسطے انعام جائے گا۔ ایدھر آ لالا عثمان، چودھری امبر سندھو صاحب بھٹھے والے، جناب چودھری سعید گجر دیاں محبتاں۔ آ گیا ریڈ پاؤن واسطے چھوٹا ڈھلوں کھیڈ میدان دے اندر، پنڈ 363 باہمنی والی دی دھرتی۔ آ تاڑی مارو چھوٹے ڈھلوں واسطے، چودھری امبر سندھو صاحب۔ انعام دیو جی۔ ایہہ 32.5 اور 32۔ ایدھروں فیر پائے گا کبڈی ارسلان کوڈو۔ اور سامنے دیکھدے آ، اور رانا فہد، اور صدقے، بلے، اور لالے تنویر دی وسل دسے گی، پوائنٹ ارسلان کوڈو کوچر دا۔ ایہہ ٹچ ہو گیا۔ ایہہ رانا سجاد جی، ایہہ کوچ احتجاج کر سی رانا صاحب۔ لو جی، ایس سمیں لو جی، ایہہ ریویو دی منگ اے ایس سمیں کھیڈ میدان دے اندر۔ ایہہ پوائنٹ دے اتے دائرہ مارنا، میچ چلن دیو۔ لو جی، ایدھروں فیر اور کبڈی پاؤن واسطے ایس سمیں کھیڈ میدان دے اندر اور کہندے رانا وقاص اور سامنے مہانا چٹ، ایہہ کہندے تے شروز جنڈیا، ایہہ جیہڑا جاپھی جپھا مارے، روز مہر صاحب ولوں انعام ہوئے گا۔ دیکھدے آں ایہہ کیہڑا جاپھی آ، اوہ دیکھ لگا ای جنڈیاں دا پت آ، پر پوائنٹ رانے وقاص دا۔ لو جی، ایہہ جانی اور شانی، جیہدا ہر جپھا چودھری علی حسین جٹ ولوں 1000 دا ہیگا، تاڑی مارو۔ ایہہ بگ پروموٹر 468 دے جانی دا تے شانی دا ہر جپھا 1000 دا ہیگا چودھری علی حسین جٹ ولوں۔ آ بلے، پئی ہوئی کبڈی بھالو دی کھیڈ میدان دے اندر، سامنے میاں جانی، شانی تے فہد۔ آ دیکھ لگا ای علی رندھاوے دا شاگرد بھالو تے رانا فہد۔ بلے، مارو تاڑی۔ آ دیکھدے آں پوائنٹ 202 دا۔ روز مہر صاحب دی ٹیم دے حصے اک انک دا ہور کیتا وادھا۔ چل وی آ گیا شیرا جٹ، جیہنوں ریڈاں پسند آ۔ تاڑی مارو یار شیرے جٹ واسطے۔ ہک دے وچ اینا زور۔ زین بھائی تھلے بہہ جا، آپریشن کرایا یار۔ آؤ لگے فیر مانا جٹ، ایہہ روز مہر ولوں جان گے انعام۔ پنڈ 208 کھابر بٹ کو کیتیاں محنتاں کر تے جگے جان۔ ایدھر آ جٹا، ایہہ روز مہر صاحب ولوں تیرے واسطے مفتا۔ جانی تیرا وی جپھا 1000 دا، اور رانا شانی تیرا وی جپھا 1000 دا ہوئے گا۔ چودھری علی حسین جٹ ولوں۔ کبڈی لالے محمد عثمان دی، اک اوہ لگا میاں مبشر۔ آ دیکھدے آں پوائنٹ لالے محمد عثمان دا۔ ایس سمیں ایہہ ہولڈ پوائنٹ کڈھ کے 35.5 پوائنٹ 202 اور 33 پوائنٹ 468۔ اک واری مارو تاڑی، فیر پئی آئی کبڈی چھوٹے ڈھلوں دی کھیڈ میدان دے اندر۔ اور سامنے ایس سمیں آؤ لگا فیر شروع چندیا، پر پوائنٹ چھوٹے ڈھلوں دا، اک انک دا ہور کیتا وادھا۔ جناب چودھری عمر سندھو صاحب، جناب چودھری سعید گجر صاحب لیندے پئے چس۔ فیر پئی ہوئی کبڈی، شانی اگر جپھا مارے 1000 روپیہ چودھری علی حسین جٹ ولوں، اگر جانی جپھا مارے اوہدا وی 1000۔ پئی ہوئی کبڈی وچ فیر ارسلان کوڈو، استاد نثار سپ دا شاگرد، اوہ پر کہندے جانی جٹ کردا ٹرائی پر پوائنٹ۔ دیکھدے آں، تاڑی مارو کوڈو گجر واسطے، صدقے پوائنٹ 202 دے کھاتے، 36.5 اور چوتھی ہولڈ پوائنٹ کڈھ کے فیر پئی گئی کبڈی۔ اللہ نے وکاس دی، اک کنی دے اُتے بھالو، دوسری کنی مانا جٹ، مہران گل۔ آؤ دیکھ لگا ای راجا بھالو، پنڈ 202، پلے پے گئی آ جپھی۔ وے گھٹ گھٹ پا لا جپھیاں، دن رہ گئے چھٹی دے تھوڑے۔ ایدھر آ، ایدھر آ، روز مہر صاحب ولوں تیرے واسطے جان گے انعام اور بھولا ٹوانہ صاحب ولوں تیرے واسطے مفتا۔ ایدھروں فیر پے گیا کبڈی، ہولڈ پوائنٹ کڈھ کے بھائی یاسر، 37.5 پوائنٹ 202 اور 34 پوائنٹ 468۔ ایدھروں فیر پئی ہوئی کبڈی بھالو دی، اک کنی دے اُتے رانا شانی، اوہدے 1000 دا ہوئے گا جپھا چودھری علی حسین جٹ ولوں، پر پوائنٹ دیکھدے آں ایس سمیں بھالو اپنی ٹیم دے حصے جوڑ رہا، 202 دی دھرتی دے حصے۔ 38.5 اور چوتھی۔ فیر پئی، پچھے ہو جا۔ فیر پئی ہوئی کبڈی اور جناب چودھری عمر سندھو صاحب اور جناب چودھری سعید گجر صاحب لیندے پئے چس۔ آؤ دیکھ لگے فیر جٹ، جٹ، جٹ تے فیصل ملک، بابے جانے کو کیتیاں محنتاں۔ اک بنے کھابر برداشت کر دے، بلے مارو تاڑی مرزا طلحہ جی۔ اج آ سہی گبھرو دی ریڈ دی۔ ایدھر آ فیصلے، ایہہ تیرے واسطے مرزا طلحہ صاحب پینٹ والے، اوہناں ولوں جان گے انعام۔ فیر پئی اے کبڈی لالے عثمان دی کھیڈ میدان دے اندر، پنڈ 42 پرانا لوپوکی۔ آؤ فیر لگا میاں مبشر، آ صدقے لالا، آ تاڑی مارو، پوائنٹ the کیتا وادھا۔ ہلے پنج۔ 39.5 اور 35۔ فیر پئی اے کبڈی شیرا جٹ، جیہنوں جٹ دیاں ریڈاں پسند آ، تاڑی تے مارو جٹ واسطے استاد۔ ہاں، صدقے استاد باسا جی، ایہہ گبھرو نے پوری چس دتی آ۔ آہ پوائنٹ کہندے شیرے جٹ دا، اک انک دا ہور کیتا وادھا۔ چودھری علی حسین جٹ بابے جانے ہوناں دی ٹیم واسطے۔ ایس سمیں 39.5 اور 36۔ پئی ہوئی کبڈی کونڈو دی، نثار سپ دے شاگرد دی 202 ولوں۔ اک کنی دے اُتے جانی، جپھا 1000 دا، شانی میاں مبشر، آ لگا ای جانی جٹ، جانی جٹ، جانی جٹ، کہ پتہ نہیں لگیا پل وچ گھاٹے وادھے دا، ایویں ہو گئے ہنڈے دور جیویں بارڈر واہگے دا۔ ایدھر آ کوڈو، ایہہ روز مہر صاحب ولوں تیرے واسطے جائے گا انعام، بگ پروموٹر، چک نمبر 202۔ ایدھروں فیر کبڈی چھوٹے ڈھلوں دی کھیڈ میدان دے اندر، جناب چودھری عمر سندھو صاحب اور جناب چودھری سعید گجر۔ پئی ہوئی کبڈی چھوٹا ڈھلوں، شروع جنجوعہ، راجا بھالو، نال مانا جٹ، مہران گل۔ آؤ دیکھ لگا ای جٹ، ایس سمیں کھابر بٹ the شاگرد، پر چھوٹے ڈھلوں دے تاڑی تے بندی اے، صدقے ڈھلوا۔ فیلڈ زندہ باد۔ لو جی، 37 پوائنٹ 468 اور 40.5 پوائنٹ ہولڈ پوائنٹ توں علاوہ کہندے 200۔ نہیں، 40.5 ہو گئے۔ نہیں، نہیں، 80 کاؤنٹنگ تے 80 پینی نا۔ ہن جت گئے میچ۔ ہن تک۔ لو جی، ایہہ پوائنٹ 202 دے حصے جا جڑیا۔ ایہہ 42 اور 37۔ ایہہ آخری کبڈی۔ کنہاں دی؟ اک رہندی میرے خیال۔ اور صدقے، آ تاڑی مارو یار شیرے جٹ واسطے، صدقے جٹا۔ لو جی، اس نال ہی سماں بیتدا ہویا۔ 31 پوائنٹ 468 اور 42.5 پوائنٹ 202۔ ویل ڈن، زندہ باد، مبارکباد دے مستحق۔ 2 پوائنٹاں توں اج دا مقابلہ ون کیتا۔ استاد شاہ دی مبارکباد دے مستحق۔ ویل ڈن، زندہ باد۔ اور تقسیم انعامات دا سلسلہ شروع ہوئے گا جناب چوہدری عمر سندھو، اوہناں دے نال نال جناب چوہدری سعید گجر صاحب اپنے دستے مبارک نال دین گے پہلا، دوجا پرائز۔ ایدھر آؤ جی ٹیماں، ایہہ دونے ٹیماں نال واسطے جناب چوہدری کمبل، ایہہ بابے جان دا شاگرد کہندے کپل کمبو، چڑھدا پنجاب انڈیا۔ ویل ڈن، زندہ باد کپل کمبو جی، محبتاں دا شکریہ۔ زندہ باد۔ میرے مہماناں ولوں دستے مبارک نال بیسٹ اور پہلا دوسرا پرائز دتا جائے گا۔ ڈاکٹر عمر سندھو صاحب، چوہدری سعید گجر صاحب، اوہناں دے دستے مبارک نال دوناں ٹیماں نوں انعام دتا جائے گا۔ ویل ڈن، زندہ باد۔ توں بنا لے، کیہڑا وچ ہتھ آئی نا بھائی۔ ویل ڈن، زندہ باد۔ اور جناب محبتاں دا شکریہ پوری سنگت شہری کنگ صاحب دی کہ جنہاں دی محبت دی نذر میرا ایہہ دوہڑا کہ نہ جانے کیا سوچ کے ہم نے تو ہر درد دل میں روا رکھا ہے، میں کون سا پتھر ہوں جو تو نے قدموں میں سجا رکھا ہے، رکھا ہے اپنی محبت کا بھرم ہرجائی، تیرے پیار میں کیا رکھا ہے۔ شہری کنگ صاحب اور پوری سنگت چوہدری علی حسین جٹ ولوں ویلکم، محبتاں دا شکریہ۔ آؤ جی، بیسٹ ریڈر اج دے اس کبڈی کپ دا، 468 دی ٹیم دا شیرا جٹ۔ آ صدقے۔ لو جی، ایہہ جوائنٹ بیسٹ ہوئے آ فیصل ملک تے شیرا جٹ آ۔ فیصل ملک آ جا۔ لو جی، تاڑی مارو جناب چوہدری عمر سندھو صاحب اور جناب چوہدری سعید گجر اور جناب چوہدری علی حسین جٹ اپنے دستے مبارک نال ایہہ دین گے بیسٹ پرائز۔ اور تاڑی مارو، ایدھر فیصل لگ گیا پتر، جوائنٹ بیسٹ۔ ہاں جی، تاڑی مارو جناب چوہدری علی حسین جٹ صاحب اور جناب چوہدری عمر سندھو صاحب اور جناب چوہدری سعید گجر۔ آؤ جی، بیسٹ جاپھی مانا جٹ، بیسٹ جاپھی مانا جٹ آن کے اپنا بیسٹ پرائز حاصل کرے میرے مہماناں ولوں۔ ہاں جی، تاڑی مارو، مانا جٹ 208۔ آ جا ببر شیرا۔ میرے مہماناں ولوں جناب چوہدری عمر سندھو صاحب بھٹھے والے اور جناب چوہدری سعید صاحب اور جناب چوہدری علی حسین جٹ، ایہہ ساڈے بگ پروموٹر، جنہاں ولوں ایہہ بیسٹ پرائز نال نوازیا جائے گا۔ ایہہ کھدراں دی دھرتی، تاڑی مارو یار ایس جاپھی واسطے صدقے۔ ویل ڈن، زندہ باد۔ ایس سمیں میرے مہماناں دے دست مبارک نال بیسٹ پرائز مانا جٹ خابر بٹ the شاگرد۔ آؤ جی، چھوٹے میچ والیاں دوویں ٹیماں آؤ۔ مانے، 8 دا انعام پھڑ لئیں توں۔ آؤ جی، 8 دا چھوٹا انعام بھائی دے دیو۔ ایہہ آؤ جی، چھوٹیاں دوویں ٹیماں، ایہہ چھوٹیاں دوویں ٹیماں آؤ یار۔ اور وڈے پرائز والیاں سیکنڈ پرائز واسطے 468 آوے۔ چک نمبر 468 دے اونر جناب چوہدری علی حسین جٹ، ٹیم کوچ بابا رمضان گجر۔ ویل ڈن، زندہ باد۔ آؤ جی، سیکنڈ پرائز واسطے بھائی صاحب آ جاؤ۔ وکاس، آؤ ببر شیرا۔ ویل ڈن، زندہ باد۔ ایس سمیں میں مہماناں ولوں ایہہ سیکنڈ پرائز دتا جائے گا۔ جناب چوہدری عمر سندھو صاحب، جناب چوہدری سعید صاحب اور جناب چوہدری علی حسین جٹ۔ بھائی صاحب کدھر گئے؟ بھائی صاحب، ایہہ استاد صاحب جی آؤ۔ آؤ جی صاحب جٹ۔ ویل ڈن، زندہ باد۔ ایس سمیں سیکنڈ پرائز، ایہہ رنر اپ ٹیم۔ ایہہ لو جی، ایہہ تاڑی مارو یار۔ ایہہ درویش کوچ، ایہہ بابا رمضان گجر، ایہہ اوہ شیر اے جیہنے ایہہ پاکستان ٹیم نوں نفیس گجر ورگے اور رانے عادی ورگے، ساجے گجر ورگے ہیرے دتے۔ اک واری تاڑی مارو۔ آ صدقے بابا رمضان، آ صدقے۔ ایس ویلے جناب چوہدری علی شان جٹ اور سیکنڈ پرائز۔ آؤ جی، نمبر 1 توں اگے نہیں ہے کوئی نمبر۔ ٹیم کوچ 202 استاد شاہد آن کے اپنا پہلا پرائز حاصل کرے، 202۔ آؤ جی استاد شاہد جی، پہلے پرائز واسطے۔ یار چھوٹیاں ٹیماں وی آ جاؤ، چھوٹیاں 208 تے 7۔ بھائی یاسر، اپنے بندے بھیجو یار۔ آؤ جی بھائی یاسر آ جاؤ یار، مانے یار 8 دا بندہ بھیج دیو۔ مانی آ جاؤ، آ چھوٹا بھا جی دے دیو، بنو دوانوں۔ بھائی علی صاحب، آ چھوٹا دونے دے۔ آؤ جی تاڑی مارو، ایہہ سیکنڈ پرائز 208۔ ویل ڈن، زندہ باد۔ اک واری مارو تاڑی جناب چوہدری عمر سندھو صاحب، چوہدری علی حسین جٹ، چوہدری سعید گجر۔ آؤ جی یاسر جٹ۔ ایہہ یاسر جٹ اے جی، چھوٹے میچ دا ایہہ پہلا پرائز حاصل کرے گا۔ تاڑی مارو۔ ایہہ مین ممبر اتفاق کبڈی کمیٹی سمندری، اک واری مارو تاڑی صدقے۔ عاشق بسرا، علی حیدر جٹ۔ آ پہلا پرائز اے۔ آ مارو تاڑی، چوہدری عمر سندھو صاحب پٹھے والے، چوہدری علی حسین جٹ، چوہدری سعید گجر صاحب دے دست مبارک دے نال اک واری مارو تاڑی۔ ہن پہلے پرائز دی کراں گے گل۔ وڈے میچ دا پہلا پرائز، ٹیم کوچ، چک نمبر 202، انٹرنیشنل کبڈی کھلاڑی استاد شاد۔ اک واری مارو تاڑی یار، پہلا پرائز حاصل کردے ہن جناب چوہدری عمر سندھو صاحب، ایہناں دے نال جناب چوہدری علی حسین جٹ اور جناب چوہدری سعید گجر اور ساڈے بگ پروموٹر اور روز مہر صاحب مبارکباد دے مستحق اور پہلا پرائز حاصل کردے ہن جناب استاد شاد، ویل ڈن، زندہ باد۔ اور شکریہ ادا کراں گے جناب چوہدری عمر سندھو صاحب، اوہناں دے نال نال جناب چوہدری سعید گجر صاحب، چوہدری علی حسین جٹ ولوں بابے رمضان گجر دا وی شکریہ ادا کراں۔ اور شکریہ ادا کراں گے آن والے تمام مہماناں دا۔ پاکستان زندہ باد۔ ہیلو، آؤ جی، لالا عثمان بیسٹ ریڈر، لالا عثمان، چک نمبر 45 پرانا۔ لالا عثمان جی، آؤ اپنا انعام وصول کرو۔ ایہہ بیسٹ پرائز لالا محمد عثمان، چک نمبر 45 پرانا لوپوکی۔ آ صدقے ایہہ ینگ سٹار کبڈی کھڈاری، چک نمبر 45 پرانا لوپوکی، 202 ولوں اچھی پرفارمنس کیتی اور خاپر بٹ صاحب اپنے دستے مبارک نال دین گے بیسٹ پرائز۔ اور جناب چوہدری عرفان گجر، دارالارقم سکول کبیر والا، محبتاں شکریہ، بابے جانے دا پت، میرے کھیڈ میدان چ تاڑی مارو جی۔ اور لالا محمد عثمان، ایہہ چک نمبر 45 پرانا لوپوکی، ایہہ بیسٹ پرائز حاصل کردا اے، ایہہ کبڈی دا سپر سٹار، ویل ڈن، زندہ باد۔ اور شکریہ ادا کراں گے آن والے ایہہ تمام مہماناں دا، ویل ڈن، زندہ باد۔ استاد میاں ویکھدا ای، میں کہیا استاد ہن نہ ویکھ ایدھر۔ کردا بند، کر دے بند۔ اوہ چلدا رہنا۔ بند کر دے۔ بھا جی، PSL، ایہہ کتھوں دے تسیں بھا جی؟ ایتھوں دے ای او؟